اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز دوستو، میں تواڈے سامنے میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ دا ابتدائی نامہ، آپ دا ابتدائی کلام پیش کر رہے ہیں۔ پیش خدمت ہے اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہے دا اس دا نام چتارن والا تے کسے میدان نہیں ہے دا کام تمام میسر ہوندے نام اودا چت دھریاں رحمو سکے ساوے کردہ کہروں ساڑے ہریاں رحمو سکے ساوے کردہ کہروں ساڑے ہریاں قدرت تھی جس باغ بنائے جگ سنسار تمامی رنگ برنگی بوٹے لائے کچھ خاصی کچھ عامی رنگ برنگی بوٹے لائے کچھ خاصی کچھ عامی اور اس عجائب باغے اندر آدم دا رخ لایا معرفت دا میوہ دے کے وہ بھل دار بنایا معرفت دا میوہ دے کے وہ بھل دار بنایا اور حکم او دے تھیں اور حکم او دے بن ککھ نہ ہلدا او قدرت دا والے جیاں جون نگاہوں دی وچ ہر پتر ہر ڈالی جیاں جون نگاہوں دی وچ ہر پتر ہر ڈالی آپ مکانوں خالی آپ مکانوں خالی اس تھیں کوئی مکان نہ خالی ہر ویلے ہر
چیز محمد رکھدا نت سنبھالے ہر ویلے ہر چیز محمد رکھدا نت سنبھالی